یا کہ سیدہ دے در پہ بیٹھ گیا، جو بھی آ کے سیدہ دے در پہ بیٹھ گیا، جو بھی آ کے سیدہ دے در پہ بیٹھ گیا، جو بھی آ کے سیدہ دے در پہ بیٹھ گیا، خالی کاسا لے کے آیا پر کے لے گیا، خالی کاسا لے کے آیا پر کے لے گیا۔ فاطمہ جس نو دعا دے بے اوقاس ہے، بے اوقاس ہے، دنیا اس کو آج بھی غازی عباس ہے، غازی عباس ہے، کٹ گئے بازو علم نے پیر بھی چھڈیا، کٹ گئے بازو علم نے پیر بھی چھڈیا، انج وفا ہوندی یہ غازی جگ نو کہہ گیا، انج وفا ہوندی یہ غازی جگ نو کہہ گیا۔ وارث تطہیر زہرا جان سرور دی، جان سرور دی، والدہ حسنین دی شان ہے دردی، شان ہے دردی، او نہیں او ڈگتا کدے بھی کسے مقام تے، او نہیں او ڈگتا کدے بھی کسے مقام تے، جیڑا اے دے لالا دے قدماں چ ڈھہ گیا، جیڑا اے دے لالا دے قدماں چ ڈھہ گیا، جو بھی آ کے سیدہ دے در تے بیٹھ گیا، جو بھی آ کے سیدہ دے در تے بیٹھ گیا، خالی کاسا لے کے آیا پر کے لے گیا، مشتی ملکہ بھی باندھی سیدہ دیئے، او سیدہ دیئے، جتی کر دی رہی حکومت اس فضا دیئے، اس فضا دیئے، مایو حسنین تے زینب نے آکھیا، مایو حسنین تے زینب نے آکھیا، جگ فضا دی شان تو تک دائی رہ گیا، جگ فضا دی شان تو تک دائی رہ، خالی کاسا لے کے آیا، خالی کاسا لے کے آیا پر کے لے گیا، جو بھی آ کے سیدہ دے در